رقم دوستو امید کرنا تسو تو ٹھیک ٹھاک ہو اللہ دے کرم نال تے فضل اج تک رہ تو لگ جے اساں دے پے نیٹ کھڈان اے نیٹ کھڈان نیٹ کھڈان اساں سچے رکھے تے بہت تب پوری ٹیم دکھا لے ٹیم دکھا دی اوئے باقی دا ویڈیو نیٹ تے تو دکھے نے تھوڑا جا ویٹ کرو سو او دیکھی دوست دے دے پاس اسا ٹائم لگ گیا ہے ہر دیکھ بھگون نو اے دیکھو سارا صبح میں جت کنے تے ٹائم لگ گیا ہے دوست دے دے پاس اسا ہی ٹائم میچ ہر کنے تے وین پے گھر دیکھو سارے سارا بندہ نہیں لبدا پیا کتنا بندہ پر آندا